آؤ پلیز حسین دی کشتی تے آ جاؤ یار، آ جاؤ یار. ٹرن ٹو اللہ، اٹ بی فور یو ریٹرن ٹو اللہ. پلٹا یار، تو میرے مصطفیٰ دا امتی ہیں، تو مولوی دی آنکھیں لگ کے کنوں متھا لا لیا؟ تو رسول دے پتروں متھا لا لیا ایک مولوی دی آنکھیں لگ کے، چونشیاں دی زدی چاہ کے کنوں دکھا رہے ہیں، کنوں بچا رہے ہیں؟ اگر دین بندے آل محمد کو لیندے تے علی دیاں دیاں بازاراں چلے گئے. قسم خدا پاک دی، اس سے دین نو بچان دے رول گئی. بڑی دعائے توڑے بھائی ظفر عباس واسطے. امڑی حسین دی کرم کر دے بی بی پاک، تو بڑے پیو دی دیں گے، تو حسین دے پتران دی ماں ہے. اسی تے گندے گناہگار لوگاں بی بی پاک، نہ خالی ٹوری تیری شان دے خلاف ہے تو اپنے پتران دے سوالیاں نو خالی ٹور دے گئے. اتنا رلیاں نے علی دیاں دیاں، اس دین پیچھے اتنی رلیاں. 2.25 سال بعد مدینے آئیے، سکے بھرا کو نہیں پہچانا. اس دین نو بچان دے رول گئیاں علی دی. 18 بیرامہ میں چکے بچ گیا محمد حنفیہ. باہر آ کے ویکھے ایک خیمہ 3 محمل کالا علم. فرمایا نہیں کسی نے غلط فہمی ہوئی ہے، یہ تو ساڑھے ہیں نہیں. تو کوئی عرب دے ڈاکوان دے ہتھوں لوٹیا قافلہ ہے، آؤ بیٹا ٹور چلیے، کوئی نہیں ساڑھے نہیں. ٹورن لگے نے تے محسن سادات ملکہ حبش متکلمہ بالقرآن متھے تے ہتھ رکھ لیا. السلام علیکہ یا ابن امیر المؤمنین. بنو ہاشم دا قانون ہے کہ غیر محرم عورت المنہ کر کے بھی جواب نہیں سلام دا دوں. جس لئے جناب فضا فرمائے نا میرا سلام، دوجہ پاس منہ کر کے علیکہ السلام ایتھا الضعیفہ، وڈی اماں میرا بھی سلام. ایک باری پھر کرو سلام. کیوں پتر علی دا؟ فرمائے توڑا لہجہ ساڑی فضا نال مل رہا. فرمایا سرکار ذرا منہ میرے حل کرو نا، لہجہ نہیں فضا میں ہاں. حیران ہو کے دیں تم فضا ہیں تے تیرے نال تے میریاں 3 بہناں بھی ہاں. آفرین مرحبا، آفرین مرحبا، آفرین مرحبا. فرمایا پتر علی دا روکے اسے واسطے، ذرا آؤ نا اے خیمے دا لڑ ہٹاؤ. جرت علی محمد حنفیہ، بہادر پیو دا بہادر پتر، غیرت اللہ دا مرکز. ہتھا نال این خیمے دا پردہ ہٹایا. 12 بیبیاں مٹیاں تے آن. ایک بیبی نو 2 واری غور نال ویکھیا. اخیر اپنے چہرے تے موت دی زردی چھا گئی. فرمایا فضا آ کے دس ہاں انہاں چو میری عالیہ بہن کیڑی ہے؟ ان اجڑ گئیاں نہیں دین پیچھے علی دیاں دیاں، سکے بھرا نہیں پہچانا. ایک وین کری، میں ان لمبا مصحف نہیں پڑھا گا، بابا جی دے حوالے ممبر کرنے. سکے بھرا نہیں پہچانے ہیں. جناب فضا قسمہ چاہ کے دس دی رہی ہے. اتو پھر میری سین ٹوری بھرا نہیں پہچانے ہیں. 2 دھیاں گھر چھوڑ گئی ہیں. ویکھا میں دھیاں پہچان دیاں. یہ جدن ٹوری ہے نا 28 رجب دی دیگر پتران دی جوڑی نال لے گی، دھیاں گھر چھوڑ گئی. ایک قربان کربلا ہو گئے، امام حسین دا صدقہ قربان کر. دھیاں نو ٹور دی ویری آ گئی. وڈی دا نا خدیجہ. فرمایا میرا پتر میں ٹور چلی ہوں، میں کوئی غریب پیو دی دھی نہیں. توڑے نان کے داد کے میرا پتر بادشاہ. اسی دنیا نال پیار نہیں کر دے جتنیاں دولتاں نے نا دین دی خاطر غریبہ مسکینہ دی. پیو دادیوں میرے حال منگنا لیاں عورتاں دیاں نے. میں تے ٹور چلیاں توڑے مامیاں نال دین بچان. تے میرا پتر خبردار میرے بعد یہ نہ ہوئے تو ان پتی نہ ہوئے تو کوئی منگن والی بوئے تے آئی ہوئے. توڑے نانے پاک دی شریعت اچ من ہے کسی سوالے نو زیادہ دیر کھلوانا تے ود کے دینا. اماں تسی بے فکر ہو جو. اے ماں ٹور گئی مامیاں نال، بیویاں پاک انتظار کر دیاں کوئی منگن والی آوے تے فوراً دیو. بلکہ اتھو تک بھی لکھیا گیا ہے کہ کوئی سوالن آئی ہے تے وڈی شہزادی خیرات دیتی ہے نا، نکی پھر بلا لے، رک ذرا رک. جی بات شہزادی میں لے لی. فرمایا مامیاں دا صدقہ اور لے جا. ان کر کے بیبیاں پاکاں دعاواں منگا دیاں.
پونے 2 سال بعد آئی، تھوڑا جا آواز زیادہ ہوئی کیا میں ایک وین کرا، پونے 2 سال بعد آئی، بھرا نہ پہچانے ٹر دی اپنے گھراں چ او جڑی 40 گھراں دا جندر آئی، ایک بوہ بند وے دی آئی، وین کر دی آئی، تے جدن عباس بھرا دا بند بوہ ویکھیا اچھا وین کر کے دی کتھے ٹر گئے ہو، بہناں دے پارے دین والے غازی دا بوہ بند ویکھ کے کھلون نہیں سکی، باندھی مٹی تے بہ گئی، بان دی حالت ہوئی، کنڈ ہو گئی اپنے گھر وال، منہ ہو گیا بھراواں دے گھر وال۔ میری سین دی حالت ان کے لیے کہ پردے چ بیٹھیاں، کوئی میریاں ماواں ہی جملہ سمجھن گیاں کہ پیکے شہر دھی آوے نا، غریب ہی ہوئے تو کوشش کر دی میں اچھا تو اچھا لباس پا کے جاؤں، کسے سہیلی دا منگلاں، میرے پیکے والے انج نہ کھڑے غریب تے جدی میں پیا گل کرنا بہن 18 بھراواں دی دھی امیر المومنین پیو دی پونے 2 سال بعد پیکے وطن آئیے، آن دی ماں دے ہوئی کپڑے آن جڑی 2 سال پہلے پا دی۔ آفرین مرحبا، کتنی غریب ہو گئی مٹی امیر کی، زینب کے ایک لباس میں 2 سال۔ خستہ حالی کربلا تو لے کے شام تک دیاں دھوڑاں برکے تھے، رات ریت لگی ہے، وال سفید ہو گئے نے، بقیت اللہ فرماندن سلام انہاں چہریاں تھے جنہاں دی رنگت موسم دی شدت بدلا گئی۔ میری سین پاک بیٹھی ہے تے وین بلند ہوئے، اب اندر دھیاں قرآن پہیاں پڑھ دیں، جلے میری سین دا وین بلند ہوئے نا، دھی ماں دا لہجہ نہیں بول دی، نکی وڈی نہ دی، قرآن دی تلاوت بند کر، 1 منٹ رک، اماں تے نہیں آگئی، یہ لہجہ اماں ہے، بند کر کے قرآن بچیاں باہر نکلیاں، بوہ کھولے آتے، ویڑے وچ ضعیفہ خستہ حال میلا پرانا لباس تے ہتھاں نال لیکے مار کے گلاں پہ کر دیئے، بچیاں کن لایا تے ضعیفہ پیا دی نہیں بھلدا تیرا بھج دے گھوڑے تو آقا، آئیو میرا وہن دے اندر یاواں دی مانتے تسا مارا گیا، آئیو میرا 3 دنان دا تسا مارا گیا۔ لہجہ مال ہے، سوچ بھی نہیں ہے ساڑی ماں ہے، کیوں جس ماں نال ایک ماما ہوئے ہو نہیں رول دی، ساڑی اممہ نال تے 9 مامے آن، لیکن لہجہ سنن واسطے اخیر نکی کھلوتی رہی، وڈی ٹر دی کول آ گئی، چہرے تے برکے ہے، چہرہ صحیح نظر نہیں آ رہا، پونے 2 سال بعد دین پیچھے کتنی رولی ہے، ایس جملے چ مسائب ہے، سکی دی پونے 2 سال بعد مانو پیا دی ضعیفہ آیا نہیں، تھوڑے بندے ہائے کیتی ہے حاجی شاہ ضعیفہ جی کراں کسے شہدی لوڑے سی لے بھی ہے، فرمائے نا میرا پتر میں منگن آلی نہیں، جی تسی کون ہو؟ فرمائے میرا پتر میں پردیسنا، کتھوں آئے ہو؟ بڑا لمبا سفر کر کے، شیعہ بندے دی ہائے نکلے سنن شاید سمجھ نہ آوے، وطن کیڑا جے؟ فرمائے وطن میرا شام، تے شام دی بی بی توڑا نا کی ہے؟ فرمایا ام المسائب بی بی اتھے کیوں آئے؟ فرمایا احمد مختار دا سلام کرن۔ اچھا ساڑھے نانے دی زوار ہو؟ اٹھو زوار مٹیاں تے نہیں باندے، آؤ ساڑھے گھر کلینہ تے بہو، ٹھڈا صاحب ہر کیا دی نا میرا پتر 11 محرم دے بعد کلینہ چنگیاں نہیں لگا، لہجہ مال ہے کوئی رولی ہوئی صدقے تے اتھے کیوں بیٹھے ہو؟ فرمائے میرا پتر تھکی بڑیاں بڑے مدت بعد آج پہلی واری توڑے ویڑے آ کے بیٹھی، ورنہ میں ہی جڑی آئی 9 گھنٹے نہ میں ان کے سے مرضی نال کھلون دیتا ہے نہ بان دیتا ہے، اتھے کیوں بیٹھے ہو؟ فرمائے ایک تے میں صحیح کڈاں، دو جا اتھے بچہ کوئی تلاوت بڑی سونی کردہ ہے، ایڈے سونے لے جے پھر میں سونا لگ پئیاں تے پتہ نہیں میں بیٹھیاں تے انہوں تے قرآن بند کر دیتا ہے، فرمائے اسی پڑھے ہیں، کس؟ فرمائے میں تے میری چھوٹی بہن، چھوٹی کی تھی؟ فرمائے دروازے چے، ماشاءاللہ بڑا سونا پڑھ دیوں، کتوں سکھے جے لے جے؟ فرمائے ضعیفہ دسن تے دل نہیں، اے لہجہ ساڑا نہیں، اے ساڑی اممہ آلیہ دا لہجہ، فجر دا ٹائم ہوندہ ہی اممہ قرآن کھول دی آئی، نانا ستونہ دے اولے لے کے ساڑی اممہ دا قرآن سن دے آن، وہ کچھ لہجے سن بھی یاد ہو گئے، فرمائے بڑا سونا پڑھ دیوں، تھوڑا جا قرآن سناؤ نا،
فرمایا ضعیفہ سننا ہی تے اندر آ جا. ابا بابا ساڈے آون والے نے وہ ناراض ہوندے نے. اما ساڈی مامے نال ٹر گئی ہے, بابا ناراض ہوندے نے, کسے نہیں بان دینا. تے فرمایا بابا کتھے جے؟ ظہرین پڑھن گئے نے. آون والے نو نہ تون کچھ نہیں ہونا, ساڈے نال ناراض ہون گے. فرمایا وعدہ ہویا میرا پتر, میں جانا تہاڈا بابا جانا, میں اتھے رہن دیو, میں وعدہ کرنی ہے بابا ناراض نہیں ہوئے گا. تسی اٹھو قرآن سناؤ. کوشش کر دیاں نے, چہرہ ویکھیے, چہرہ نظر نہیں آندا. اجے بچی نہیں اٹھی تے میری سینہ دی تسی سید زادیاں ہو جی ہے. تے فرمایا سید تے کسن خالی نہیں ٹور دے. میں تے سنے سید بڑے سخی ہوندے, تے میں میرا پتر کو مہنگی شاہ منگی ہے, قرآن دی تلاوت منگی ہے نا. اٹھو نہ تھوڑا جا, میں ٹور جانا شام میں کوئی نہیں تھے رانا. میں کہ یاد کرانگی مدینہ علیہ سیدہ میں خالی ٹور دیتا. بڑے درداں دے نال آلیہ گل کی تھی. شیاں سنیاں ماں مٹیاں تے بیٹھی رہی, دھیاں اٹھ کھلوتیاں. آکے مسلیاں تے آجی شاہ لیا قرآن کھولے نے, کھولے دعانے نے, پڑھن دعان تے نہیں ہویا. وڈی قرآن پڑھ دی رہی ہے, نکی دیاں اکھاں وس دیاں رہیاں. قرآن آفرین بھائی, آفرین بھائی. قرآن دے بارے پس دے رہے, 5-7 ایتہ پڑھ کے وڈی نکی نہ دیئے پڑھنا قرآن. اس کتنیاں منتاں کیتیاں, نکی ہاتھ بن کیا دی اماں دی جائی, تیرا حوصلہ وڈائے تو پڑھ, میرے گل وسچ نہیں رہی. کہ ہوئے یادی ہے تو دے کول بیٹھی رہی ہیں, میں کھلوتی رہی ہیں, جو میں ویکھے تے نہیں ویکھیا. کہ ویکھے یادی ہے میں دروازے کھلو کے ویکھ دی رہی ہیں. ضعیفہ دے سارے چون رات پئی واندی آئے, این لگ دے جی میں انہوں کوئی ماردہ رہے, او دے چھڑا میں نالا کوئی. آفرین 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 مرحبا, آفرین آفرین مرحبا. ان لگ دے جی میں دے چھڑا منالا کوئی نہیں. اتنی دیر نو وڈی قرآن بند کر دیتا. نکیا دیئے کہ گل کران جدن بول دیئے, او دے لہجاں تے کوئی شک پہ آئی. آدھی ہاں لہجہ او دا ساڑی امال. آدھی اس سے قرآن دی قسمیں منوی ان لگ دے جی میں اماں بول. لیکن او تے کوئی رلی ہوئی ہے. وڈی آدھی چال او دے نال کوئی گلہ کریے. انہوں پوچھئے کتھوں آئیے, ان کس مارے ہے. حاجی شاہ لے دوں دیاں ٹوریاں دوں عبداللہ بن جعفر تیار ظہرین پڑھ کے آگئے. وڈے دروازے چو داخل ہوئیں, جڑے 40 گھران دا سانجا سین آئی. اوتھوں ٹر دے اپنے دروازے دے سامنے کوئی خستہ حال, کوئی غیر محرم پی بھی ویکھی. غیر محرم سمجھ کے عبداللہ کولوں نظران دوجے پاسے کر کے لنگے. جے تو شیعہ دے گھر جمعے ماتم عبادت سنی ہائے کرے, شیعہ دا حد سینے تے ہوئے. جدن وارس پردہ کر کے لنگے, اسے لے آسمان علموں کر کے دیئے. ہون دا سدین بچ گیا, تیرا دین بچ گیا, میں اپنے ویڑے اجنبی ہو. آفرین. انہاں دے ہاتھ پکڑو, انہاں دے ہاتھ پکڑو, انہاں دے ہاتھ پکڑو بھائی. میں صدقے, میں صدقے, میں صدقے, میں صدقے. میرا اللہ ہون دس تیرا دین بچیا یا کوئی نہ. وارث اپنے گھر چلے گئے. اگے دووے دیاں وڈی دے سر تے ہتھ رکھیا, دن میرا پتر میں امید نہ آئی. تسی اتنی جلدی ماں دے فرمان بھول جاؤ. بابا سمجھ نہیں آئی. فرمایا پتہ نہیں کتنی دیر ہو گئی ہے, کوئی منگن والی بار بیٹھی. 28 رجب آئی توڑی ماں کتنی باری آ گئی آئی. نکی ہاتھ بن کیا دیئے, بابا غصہ نہ کر, تیری قسم ہے اسی بڑیاں منتہ کی دیاں. اسی آکھے آ دیئے میں منگن آلی نہیں. عبداللہ دن میرا پتر وقت بدل لیں ڈھل نہیں لگ دی. شریف آستے منگن موت ہوندہ ہے. اسی سیدہ اسی بن منگے عطا کرنے. نکی آ دیئے بابا اللہ دا نائی تو انہوں پوچھ. بابا او دے نال گلہ کر, اسی انہیاں گلہ سنیاں نے. عبداللہ دن کیوں سن دیاں ہو؟ آ دیئے بابا تیری قسمیں ان بول دیئے جی میں اماں زینب بول. بابا او دا لہجہ ساڑی اماں نال. آفرین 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 آفرین. بابا مہربانی, بسم اللہ تیری زندگی ہوئے. بابا مہربانی کرو دے نال کچھ گلہ کرو. تسی پوچھو. عبداللہ دروازہ پھر کھولیا. اے سامنے بیٹھی علی دی دی عرشان دی شہزادی, تسبیح ملائکہ. وارث گنڈ پیچھے سجے کھبے دیاں. ضعیفہ جی کراں. فرمائے بچیاں دی ماں گھر نہیں. انہاں دے ماں میں نال انہاں دی ماں دین بچان ٹر گئی.
کسے شے دی کمی نہیں من دس میں دیاں فرمایا تیری مہربانی میں منگن والی نہیں فرمیندیں تے میں بھی کسے غریب پیو دا پتر نہیں رئیس عرب جعفر تیار دا میں پتر ہوں اے ساڑھا دروازہ ہے جتوں عرشی فرشی منگ دینے ساڑھے بوئے تے منگنا عیب نہیں عبادت ہے میرا حکم منگ میں دیاں حکم دا نام آیا ہون شرن واجب آیا لیا منگے فرمایا او پتر جعفر تیار دا جے حکم دیتے تک میری بھی مان میں منگنیاں مہربانی کر کنڈالے پاسے نہیں سامنے کھلو میں منگا دنیا پتہ لگے میں منگیا کی آئی تم دیتا کی آئی عبداللہ ٹر دے سامنے آ کیا دن لے میں آ گیا سامنے مانگ واجباً ایک باری ہر بندہ میرے علوے کھیج لیا کہنا میں آ گیا سامنے ملکہ شرم و حیاء امیر بابا دی بیٹی پہلی باری حیاء لیا نظرہ زمین آلے پاس اچھائیاں این کر کے ویکھے تے وارس دیاں کھاں باندان میری سینہ دیو پتر جعفر تیار دا بڑا وڈا امیر ہے کچھ دے نہیں ایک واری میرے علوے ایک میں منگا میں نے ممبر دی قسم یکھاں گے ہاتھ رکھیا دن بی بی اللہ مانا کسی سیدہ غیر محرمانو نہیں وید غیر محرم دا نام آئے تلیاں ٹیک کے اٹھ گیا دیئے چاچے جایا نام محرم نہیں زینب میں نوے کھلی دی وڈی دی میں 18 پھراواں دی بہن میں 18 پھراواں دا نام آئے منہ تے ماتم کر کیا دن تو زینب عباس کے نگی ہے رو رو کے پیا دیئے میرے مک گئے ماں پھراواں دے جدا شام غریب آیا گئی اور میری چادر لہ گئی لعنت اللہ علی آدھائہ مجمعین او میرے مک گئے مان میں صدقے رو کے دن غازی کی تھی فرمائے بازو کٹا کے لہ گیا اکبر فرمایا پرچی کھا گئی قاسم فرمایا زندہ تلاش تے گھوڑے بھج گئے پوچھ دیا عبداللہ دست دیا علی دی دی اخیرہ دن میری جوڑی اونا محمد پہلی باری برکے جو ہاتھ بیر کر کیا دیئے چاچے جایا معاف کری نسل مکائیاں ٹکر مار کیا دے نسل دی پرواہ نہیں دس تیرے ہاتھ کیوں زخمی نے رو رو کیا دیئے میرا سر ایک رو رو کے پیا دیئے میرے سر تے زخم ان نیزیاں دے میری چادر ظالم لائی او میں